الطيبين وأصحابه الطاهرين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كل من عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام. صدق الله مولانا العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. محبت نال پڑھیے اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سیدنا و مولانا محمد مبارک وسلم وسلم علیہ. حضور نے فرمایا سی احسان جیڑا بندہ میرا ذکر کردا ہے اللہ ذکر دا صدقہ او دی زبان بھی سلامت رکھدا ہے تے منہ بھی سلامت رکھدا ہے. تے کنجوسی نہ کرو محبت نال پڑھیے صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحبك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا إمام القبلتين وعلى آلك وصحبك يا جد الحسن والحسين. بندہ پروردگارم امت احمد نبی دوست دار چار یارم تابع اولاد علی مذہب انفی دارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی. یا رسول اللہ تیرے در کی فضاؤں کو سلام. گنبد خضرا کی ٹھنڈی چھاؤں کو سلام. جدوں چھڈ جاندے اپنے پیارے تے نین چھم چھم وسدے. جدوں بندے دی میت کسی دی بندہ گھروں کٹدا ہے نا تے جو اس ویلے کیفیت ہوندی ہے نا چھم چھم جدوں نین مطلب ہوندا ہے اکھاں وچوں اترو چھم چھم گردے نے. تو شاعر نے یہ تصور سامنے رکھ کے بڑی گل کیتی کہ جدوں چھڈ جاندے اپنے پیارے تے نین چھم چھم وسدے. اوکھے ہوندے ڈیر گزارے اوے اوکھے ہوندے بھائیا اوکھے ہوندے ڈیر گزارے تے نین چھم چھم وسدے. اوکھے ہوندے ڈیر گزارے تے نین چھم چھم وسدے. نکھڑ گیا دی بڑی یاد ستوندی ہے کائی گلیوں نہ دی جد چیتے میرے آندی. نکھڑ گیا دی بڑی یاد ستوندی ہے کائی گلیوں نہ دی جد چیتے میرے آندی ہے. اوے آندے پہلے پہلے جاندے نہیں وسارے تے نین چھم چھم وسدے. او ٹری جاندے نی
جد سانج مکا کے پوچھ دینی موڑی حال بھی آ کے ٹر جاندے نی جد سانج مکا کے پوچھ دینی موڑی حال بھی آ کے او کوئی دیندہ نہیں آن سہارے کوئی دیندہ نہیں آن سہارے تنین چھم وس دے اوکھے ہوندے دیر گزارے تنین چھم وس دے اونا دیاں تانگاں وچی اکھیاں نہیں سوندیاں ہنجوان دے نال بھری بھری ہوندیاں اونا دیاں تانگاں وچ اکھیاں نہیں سوندیاں ہنجوان دے نال بھری بھری ہوندیاں او کدوں ہٹنے حامد پیارے کدوں ہٹنے ساڈے سجن پیارے تنین چھم ویس دے اوکھے ہوندے دیر گزارے تنین چھم ویس دے کوئی پردیسی جدے او وطنت یوندا ہے دل انہوں تکیاں بوٹی بوٹی جاندا ہے کوئی پردیسی جدے او وطنت یوندا ہے دل انہوں تکیاں بوٹی بوٹی جاندا ہے ہونے لاواں سیو کیڑے کیڑے چارے تنین چھم ویس دے اوے مرن تو پہلے خیال مکا گئے روگ ایسا سارے آنو عمران دا لاگے مرن تو پہلے او خیال مکا گئے روگ ایسا سارے آنو عمران دا لاگے او کوئی دیندہ نہیں آن سہارے تنین چھم ویس دے او اوکھے ہوندے دیر گزارے تنین چھم ویس دے او نہیں آنا تے نہ دس جا او مایا رسیاں کیڑی گلے جو تو آنا او جانا چھڑیا او غم پا کے ساڑے پلے لکھ لکھ چٹھیاں اوے آجز ہوئے اوے ایسا لکھ سنیڑے گلے غلام فریدہ او لوگ مناونی دا اسی رہ گئے کل مکل اللہ تبارک و تعالی جل شانہ
امن والہودی حمد و صلاۃ و بعد تعریف و توصیف احمد مجتبی امام الانبیاء سدرہ دے راہی اللہ دے ماہی مدینے دے تاجدار دکھیاں دے غمخار حضرت آمنہ دے سونے لال جانے کائنات جہان کائنات وجہ تخلیق کائنات باعث تخلیق کائنات حضور نبی رحمت نور مجسم شفیع بنی آدم جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات بابرکات تے عقیدتاں دا چاہتاں دا محبتاں دا درود و سلام دا نذرانہ پیش کرنے تو بعد دعا ہے خالق کائنات مالک کائنات رازق کائنات مسجود کائنات واللہ علا کل شین قدیر دی شان والا مولا میرا کریم اللہ بھائی حامد صاحب انہاں دی بخشش و مغفرت فرمائے اور میرے خیال دے مطابق علماء تشریف فرمانے اور نہیں تو کچھ نہ کچھ شہادت دا رتبہ بھی بندا ہے ہاں جی کچھ نہیں تو اور کچھ نہیں تو کچھ تھوڑا بالا شہادت دا رتبہ بندا ہے اللہ کریم ساڈے بھائی دی مغفرت فرمائے اپنی جوار رحمت جگہ عطا فرمائے اس دی قبر نو تحت نگاہ وسعت عطا فرمائے میرا کریم اللہ جنہ اودے نال ظلم کیتا اللہ کریم انہاں نو نیست و نابود فرمائے او مسلمان تے نہیں نہ ہو سکدا جدے ہاتھ وچوں اگلے مسلمان دا قتل ہوے کیوں جی او مسلمان نہیں ہو سکدا کیونکہ میرے آقا نے حضور دی حدیث ہے کہ مسلمان ہوئیے جدیاں اکھاں وچ اگلا حفاظت وچ رہے جدے ہتھاں نال اگلے دی حفاظت ہوندی ہوے تے جیڑا کمینہ اے گھٹیا کام کردا ہے اون مسلمانی دا پتہ ہی کچھ نہیں اللہ کریم انہاں دا پردہ فاش فرمائے اور اللہ کریم ساڈے بھائی دی مغفرت فرمائے میرا کریم اللہ اس دے لواحقین نو اس دے والد نو اس دے گھر والےاں نو بہنا بھراواں نو بھائی مجاہد صاحب بھائی شہید صاحب بھائی ناصر صاحب بھائی جعفر صاحب دیگر جتنے اس دے ساتھ نے اللہ کریم مجھ سمیت سب نو صبر جمیل اور اجر عظیم عطا فرمائے بحمد اللہ تعالی میرے تو پہلا بڑی سونی گفتگو ہوئی میرے بھائی میرے محترم علماء اہل سنت للکار اعلی حضرت قبلہ عزت مآب حضرت علامہ مولانا قاری محمد سجاد حیدر صاحب اللہ کریم آپ دے علم عمر ات مزید اضافہ عطا فرمائے اسٹیج زینت علماء اہل سنت جناب قاری القرہ فخر القرہ جناب محترم محمد نواز صاحب بھائی محمد ابو بکر صاحب بھائی غلام شبیر ناظم صاحب سارے دے یقیناً نام تے لواں ٹائم ہو جانا ہے جنہ واسطے سی آیاں او ساڈے نام بھی جان دین ساڈیاں جگہ بھی جان دین انشاءاللہ اللہ پاک دی توفیق کردہ دے نال پورے 1 بجے بھائیاں دا حکم ہویا کہ 1 بجے دعا خیر کرنی ہے تقریباً خود دا 1 گھنٹہ راند ہے تے اس ذکر وچ بانا بھی بھائی صاحب ہور گلاں سا کچھ نہیں کرنیاں سبحان اللہ بھی آکھ دے رویے تو دے بھی بڑی برکت ہے بہت برکت ہے اللہ کریم مجھ سمیت ساریاں دونا اپنی بارگاہ وچ قبول و منظور عطا فرمائے میرے بھائیو دوستو عزیز ساتھیو بزرگو بھرا باویں جتنے بھی ہون نا لیکن اپنی اپنی جگہ ہوندی ہے گلاں جڑیاں تساں علامہ صاحب دے کولوں سن لئیاں اور میں بھی درد بھری ایک جملے معاشرے دے حساب دے نال میں چند گلاں میں کوئی عالم نہیں کوئی فاضل نہیں کوئی جناب خطیب نہیں بس ایک طالب علم دی حیثیت نال چند گزارشات پیش کرنا چاہنا بھرا جتنے بھی ہونا ہر دی اپنی اپنی جگہ ہوندی ہے ہر دی اپنی اپنی جگہ ہوندی ہے آج دے دور دے اندر یہ وکھری بات ہے چونکہ میں الحمدللہ تھوڑی جی عمر تقریراں تے بھی جاندا رہنا وینا ویاں ایک بھرا اس ایڈا ویر دوجے بھرا دے نال لایا کہ 10 سال گزر جاندے کدیو دے بوئے تے نہیں جاندا توجہ ہے نا جی 10 سال بھی گزر جاندے لیکن کدیو دے بوئے تے نہیں جاندا او سیانے آندے نے یا مر گیا پتہ لگدا ہے یا ٹر گیا پتہ لگدا ہے جوندیاں دی قدر کون کرے ہن بھائی آمد ٹریا ہے ہن بھرا انہاں کولوں بندہ پوچھے نہ تے آدن بساڑیاں ساریاں دیاں جاناں وی چلیاں جان ساڈا بھرا مڑ کے واپس آ جائے لیکن جیڑا اس پاسے گیا اس مڑ کے واپس نہیں آنا ہوئے کائنات والے جوندیاں دی قدر کیتی کرو جوندیاں دی قدر کیتی کرو جوندیاں دا حیا کریا کر جوندیاں باپ مر جائے نا باپ مر جائے تے او دی جیڑی دستار او دی پگ ہوندی ہے نا او وڈے اس دے پتر دے ساریاں تو وڈا جیڑا بھرا ہے او دے سر تے آ جاندی او کیوں ہوندی ہے او دی وجہ کی ہے بھائی صاحب او دی وجہ یہ کہ جیڑی ہن پگ پیو دی اے دے سر تے آ گئی ہے نا ہن اس پیو والے فرائض سر انجام دینے ہن اے دی مجبوری بن گئی کیوں کہ خاندان دے وچوں بھراواں دے وچوں باپ دی سیٹ تے آ گیا تے وی وڈا بھرا تے باپ دی جگہ تے وڈا بھرا تے باپ دی جگہ تے دستار آ جائے ابے دی او جناب فضیلت والی دستار او دے سر تے آ جائے پھر او دا حق بندا ہے جویں باپ کر کے جویں اچھی زندگی دا اس ایک پہلو گزارے ایویں او بھی گزارے کائنات والے یاد رکھو جدوں بھرا مر جانا
اج میں چونکہ اکثر یہ گلاں کردا ہوں اگر بھرا جوندے ہون بھاویں بندہ بولدا نہ وی ہوے نا کائنات دا کوئی بندہ ہرا نہیں سکدا آندے نے یار اینو نہ چھڑیا اے دے نال اے دے بازو نے اے دے نال اے دے بازو نے اونوں بندے ہاتھ نہیں لاندے اونوں بندے چھیڑ دے نہیں او آندے نے بھرا اے دے بازو نے بھرا بھراواں دیاں بائی ہوندیاں تے جدو بائی ہون تے پھر طاقت دونی آ جاندی ہے کوئی کائنات دا بندہ ہرا نہیں سکدا کوئی کائنات دا بندہ شکست نہیں دے سکدا اوئے یاراں دوستانوں 5-5 ہزار لا کے روٹیاں کھوان والےو کدی ویران وی نال لے جا کے کھوایا کرو میرے کول کوئی علمی گفتگو نہیں میں بس یہ جٹکڑیاں گلاں کرنا اج بندے کول پیسہ ہے تے فقط اپنے یاراں نوں روٹی کھوان واسطے اگر بندے کول پیسہ ہے تے اپنے یاراں دے نال شراباں پین واسطے اگر بندے کول پیسہ ہے اپنے یاراں دے نال عیاشی تے فحاشی کرن واسطے او بھائیا جی دے پیسہ تو میں لا رہے ہاں اوتے فائدہ کوئی نہیں ہونا جیڑا پیسہ یاراں نال رل کے شراباں پین وچ پیا لگانا ہے اگر وہی پیسہ اگر جیڑے یتیم بھتریے تے بھتیجیاں ہو جان اگر وہ پیسہ انہاں تے لا خدا دی قسم ہے عرشاں دا خدا بھی راضی ہو جائے گا مدینے والا مصطفیٰ بھی راضی ہو رزق وچ برکت آ جائے گی وہ کدی یہ بھی سوچی اج چودھری وڈا بندہ ہوئے اج اسی ایک بھرا امیر ہے نا جی اسی معاشرے دی گل جویں علامہ صاحب سونیاں گلاں کیتیاں اسی معاشرے دی گل ویکھ لویے ایک بندے کول پیسہ زیادہ ہے دوجا دا بھرا غریب ہے آتا میں تے رشتے نہیں کرنا کیوں آتا میری دھی کھاسی کی دو تیری دھی دا رزق تو نہیں لکھیا اللہ نے لکھیا ہے رشتہ داریاں نو دشمنیاں تبدیل نہ کر انہاں رشتیاں دی قدر کر جیڑا مر جاندی مڑ کے واپس نہ ہوندا اج تیرے میرے کول بھرا انسانو قدر کوئی نہیں خدا دا نہ جتے یاراں نو نال لے کے ہوٹلاں تے روٹیاں کھوانا ہے اپنے بھراواں نو وی نال لے کے گیا کر اگر بھرا مر جانی تے جڑی انہاں دی اولاد ہووی انہاں دے سر تے ہاتھ رکھیا کر کیوں کہ تو انہاں نو چاچو بن کے وکھا او جنہاں دے باپ مر جانا او اولاد راہ تک دیاں میرا چاچا آوے میرا باپا آوے میرا چاچا آوے او راہ تک دیاں اوے کائنات والیو کیوں نہیں پی سانو سمجھ اوندی کربلا دا میدان آیا امام حسن مجتبی دا پتر قاسم آیا تے جدو جنگ واسطے جان لگے تے مولا حسین نے فرمایا نہیں پترا میں تینوں اجازت نہیں دینی تو میرے ویر حسن دی نشانی ہے امام قاسم عرض کرن لگے چاچا اگر آج میرے سر تے میرا باپ جیندہ ہوندا تے آج میں یتیم نہ ہوندا تے میں جنگ کرن مینوں اجازت مل جاندی اس ویلے مولا حسین نے فرمایا قاسم چپ کر جا تیرا باپا نہیں تے کی ہے میں حسین تے آنا اور تیرا باپ نہیں تے کی ہے میں بھی تو باپ بن کے بھی کھایا ہے نا خدا را ان رشتیاں دی قدر کر بھراواں دی قدر کر بھراواں دیاں بھائیاں ہوندیاں جنہ دے ناراض ہے آئے اللہ واسطے کر کے میں ہاتھ بندا پیا جنہ دے ناراض ہے انہاں دے بوئیں تے ٹر جا پیریں ہاتھ لا کے بھی منع لے کیونکہ جڑا مر جاندے مڑ کے واپس نہیں ہوندا جیڑے مر جانی مڑ کے واپس نہ ہوندے اج جنہ دے اج پوچھو انہاں کولو جنہ دا بھرا جوان ٹر گیا انہاں دیاں اولاداں تے کی بیتدی پئی ہوسی او دیاں بہناں دے دل تے کی بیتدی پئی ہوسی یار او دے باپ دے دل تے کی بیتدی پئی ہوسی جنہ دے جوندے ہاتھ بان لے ہاتھ بھراوا میرے کولو کوئی غلطی ہوئی بھی ہے تو خدا واسطے معاف کر دے آئندہ تو میں تیری گستاخی نہیں کردا میں سنے ہیں میاں محمد بخشدار صاحب دا کلام سنے ہیں کہ بھائی بھائیاں دیاں باواں ہوندیاں بھائیا مینوں معاف کر دے میں اپنی بازواں دی طاقت نو ختم نہیں کرنا چاہندا اج دا صرف سبق فقط یاد رکھو ماں جوندی ہے نا ماں جوندی ہے بابا جوندا ہے تے جدوں ساری اولاد بیٹھی ہوندی ہے تے فقط دعا کر دے نالے اولاد دے چہرے تک دین نالے اللہ دا شکر ادا کر دین مولا اے ساڈے پھل اکٹھے رہن کدی جدا نہ ہون جدو باپ مر جائے آج چودھری کوئی بھرا ایک امیر ہوئے نا امیر بھرا ہوئے تو زکاة دامے پنڈے جا کے دیندہ ہے پتہ لگا وہ تھے زکاة بھی انہاں دیندہ ہے انہاں دے نال وال گل لئی دعا سلام آئی وہ تینوں غریب بھرا دی اولاد نظر نہیں آئی
درد بھرے جملے انہاں نو دل جگہ دیو اے رشتے ناتے خدا دی قسم ہے انہاں دی اللہ دی بارگاہ وچ اس تعلق دی بہت ڈھیر اہمیت ہے بہت ڈھیر اہمیت ہے جڑے بندے ہسن دے کے رو لیندے وہ بڑا گھاٹے دا سودا کردے ہسن دے کے رون مقدرہ وچ آ جاندا بڑا گھاٹے دا سودا کردے ایتھے پیرے باؤ عارفاں دے سلطان سلطان العارفین حضرت پیرے باؤ رحمت اللہ تعالی علیہ آپ نے قلم اٹھایا تے فرمایا ہسن دے کے رون لے ہوئی ہسن دے کے رون لے ہوئی او تینوں دتا کسے دلاسا ہسن دے کے رون لے ہوئی تینوں دتا کسے دلاسا عمر بندے دی انجی وہانی تے جویں پانی وچ پتاسا تے سوڑی سامی ساٹی گدے سنے جتھے پرت نہ سکسے پاسا مالک تیتھوں لیکھا منگسی تے رتی کٹنا ماسا آخری بات سنو بھراواں دی کہ بھراواں نو براد کتنے پیارے ہوندے ہیں گل سنو بھراواں دی اور سمجھو کہ بھراواں دے سائیں بھی ہوندے ہیں تے بھراواں دیاں طاقتاں بھی ہوندیاں عیسائیاں تے مسلماناں دی جنگ ہوئی اللہ دا قرآن اعلان پہ فرماندا ہے کم من فیۃ قلیلۃ غلبت فیۃ کثیرۃ باذن اللہ تھوڑی جماعت ہوئے زیادہ تے غالب ہو جاندی ہے اللہ دے حکم دے نال جڑی حق تے ہوئے تھوڑی بھی ہوئے اللہ دا امر حکم ہو جائے تو زیادہ تے بھاری پہ جاندی علماء تشریف فرما نے میرے تو سینئر نے عیسائیاں تے مسلماناں دی جنگ ہوئی جڑ ویلے جنگ ہوئی نا تے اللہ نے مسلماناں نو فتح دیتی عیسائیاں دا بادشاہ سی جی دا نام سی ہرکل بادشاہ مسلماناں دے کچھ بندے انہاں گرفتار کر لے اللہ فتح دیتی مسلماناں نو تے کچھ بندے گرفتار کر لے جدے وچ 3 سکے بھرا بھی آئے توجہ ہے نا جی 3 سکے بھرا بھی آئے اج اونوں درد دا کی پتہ جنوں چوٹ نہ لگی ہوے اونوں کی پتہ درد دا اونوں ساڈیاں اے گلاں چونکہ پڑھن والا اگر اونوں وی درد محسوس ہوے تے پھر او بھی ڈوب کے پڑھدا ہے کہ یار جدو ساڑھے گھروں جنازہ نکلیا تے ساڑھا کی حال آج جس گھر وچوں جنازہ نکلے یا او جان دے نے یا خدا جان دے اتلے بندے نو کوئی قدر نہیں ہوندی کوئی پتہ نہیں لگدا اتلے بندے ستھنا تے بھی آ کے تے کتیاں دیاں گلاں کر دین اتلے بندے تے ستھنا تے بھی آ کے تے کوڑ مارنا شروع کر دیندے او شرم نہ ہوندی حیا نہ ہوندا ایک دن تو بھی مر جانا پیچھے تیرے بندے کی کرسن تیرے نال
اج انہاں نال نہیں پیا کردا کل نو تیرے میرے تے بھی واری ہونی ہے جیسی کرنی ویسی بھرنی او مسلماناں دے بندے ترے سکے بھرا قید ہو گئے ہرکل بادشاہ نو وزیر آکھن لگے بادشاہ ترے سکے بھرا بھی ہیں انہاں مسلماناں عیسائیاں دا بادشاہ کہن لگا انہاں نے میرے حوالے کیتا جائے او جدان انہاں نوجواناں طرح بھراواں سکیاں نو ہرکل بادشاہ دے بھائی توجہ ہے نا جی ہرکل بادشاہ دے حوالے کیتا گیا تے ہرکل بادشاہ کہن لگا نوجوانو انج کرو تساں اجے زندگی وچ ویکھیا بھی کچھ نہیں انج کرو اپنا مذہب چھڑ دیو ساڈے مذہب تے آ جاؤ تھانوں چھڑ دیتا جائے گا پیسہ بھی دیتا جائے گا تساں حالی تک جوانی تہاڈی چڑھدی پئی ہے جتنے جوان اللہ علی اکبر دی جوانی دا صدقہ جوانیاں مانن دی توفیق عطا فرمائے انہاں کیا بادشاہ کہنے لگا چھڑ دیو اپنا مذہب انہاں تھلے منہ کیتی رکھے نہ بولے دوجی واری موڑ بادشاہ پوچھیا چھڑ دیو مذہب انہاں منہ تھلے کیتی رکھے نہ بولے جدو تریجی واری بادشاہ نے کیا نا اج ساڈے بندے تے نوکریاں چھوکریاں ویکھ کے ایمان جاندا کر دینا دن سارا کچھ پیسے یہ قیامت والے دن رسول اللہ دے سامنے کیڑا جواب دے گا ہرکل بادشاہ جدو تریجی واری یہ گل پوچھی نا اس آکھیا میرا خیال ہے تانوں سمجھ نہیں پئی ہوندی اپنا مذہب چھڑ دیو ساڈے مذہب تے آ جاؤ تانوں چھوڑ دیتا جائے گا تہاڈیاں جوانیاں آزاد تانوں کر دیتا جائے گا اگر تسی اپنا مذہب چھوڑ کے ساڈے مذہب تے آ جاؤ او تریوے سکے بھرا پہلے چہرے تھلے کیتے پھر انہاں چہرے اٹھا کے نا ہرکل بادشاہ دی اکھ وچ اکھ پا کے آکھیا اوے بادشاہ تیرے جے لکھاں بادشاہ محبوب دی نالین تو قربان کر دے ویے انہاں کیا بادشاہ یہ غلام محمد جان دینے سے نہیں ڈرتے یہ سر کٹ جائے یا رہ جائے کچھ پرواہ نہیں کرتے یہ سر کٹ جائے یا رہ جائے کچھ پرواہ نہیں کرتے آؤ حضرات اگلی گھر اس وقت ٹوری یہ بالکل اختصار دن آخری بات ہے ہرکل بادشاہ جدو ایک گل سنی نا اس وزیرانو آکے وزیرانو اے میرا خیال انج نہیں پہ صدر دے تُسی انج کرو لکڑیاں کٹھیاں کر کے لائیو آگ بالیے تو تے کڑا رکھیے گرم تیل کریے ایک نو کر کے ویٹ سٹیے جو مندے نہیں پہ ہو سکتا ایک نو ویٹ سٹیے تے دوجیاں نو جناب دوجے ڈر جان اے نایا پتا بھرا ہکو باپ جائے ہوندے نے خون دی کشش ہوندی ہے ہاں جی وہ جدو بادشاہ حکم دیتا نا حکم دے کہن تے وزیر سارے نکل گئے لکڑاں کٹھیاں کر کے لے آندیاں آگ بالی گئی علماء فرماندے نے آگ دی ایڈی تپش ہوا دے وچ جڑا پرندہ پرواز کردا ہے او بھی سڑ کے راکھ ہو جاندا ہے ایڈی آگ بالی گئی اُتے تتا کڑا رکھیا گیا ہرکل بادشاہ نے آکھیا ویکھ لو تہاڈی موت تیار ہے ہن بھی وقت ہے چھڑ دیو انہاں آکھیا اوے بادشاہ کملیاں گلاں پیا کردا ہے کوثر دا پانی ہے جند سونے دے نام لائیے جند اونج بھی تے جانی ہے اللہ اکبر کبیرہ حضرات جڑے ویلے ہرکل بادشاہ نے گل سنی کہن لگا وزیرو میرا خیال مندے کوئی نہیں پے انج کرو ایک بھرانو اٹھا کے تتے کڑا دے وی سٹو ہو سکتا ہے دوجے ڈر جان اپنا مذہب چھڑ کے ساڈے مذہب تے آ جان گے جدو ہرکل بادشاہ دے کہن تے بھائی صاحب وزیران دے حکم نے آئے انہاں سارے تو نکے بھرانو چایا چاہ کے تتے گرم کڑا دے وی سٹ دیتا ہے جدو تتے گرم کڑا دے وی سٹے آئے دوجا بھرائے منظر پیا ویکھدا ہے انہیں پڑھیا قالو انا للہ و انا الیہ راجعون ظالموں جلدی کرو مینوں ہی وچ سٹو میرا بھرا میرا انتظار پیا کردا ہے بھائی صاحب پھر اے تو پتہ لگ جائے بھراواں نال کتنا پیار ہوندا ہے بھراواں نال کتنی محبت ہوندی ہے بھراواں دے نال کتنی محبت ہوندی ہے بھراواں دیاں کیویں پائی بندیاں بھراواں دے کیویں بازو بندے نے عارف گڑی میاں محمد بخش صاحب رحمت اللہ تعالی علیہ آپ نے اس نقشے نو سامنے رکھیا ہے جس ویلے بھرا ٹر جان تے پچھلے بھرا کی آندے نے انہاں دی آواز ہی ہوندی ہے نالے چار پائی لے کے جا رہے ہوندے نے نالے بول کے آندے نے لے او یار او حوالے رب دے تے لبی پئیے جدائی اور رب ملایا اتیاں نہیں ملان گے ہن ہور امید نہ کائی تے ہر کوئی آکھے اوے بیلی
بیلی تے میں بھی آکھاں بیلی اوے اس ویلے دا او کوئی نہیں بیلی جدو جانی جان اکیلی تے بھائی بھائیاں دے اوے درد ونڈوں دے تے بھائی بھائیاں دیاں باواں باپ سرا دے او تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں حضرات اگر اس برادہ حضرات اگر کسے برا دا مقام پوچھنا ہوئے اگر کسے نے برا دا مقام و مرتبہ تے شان پوچھنا ہوئے کربلا دے ٹبیاں تے جھاتی مار لے کربلا دا منظر ویکھ لے اوے کائنات آلیو دنیا تے برا ماندے دعوے تبڑے کر دین برا ہوئی ہوندے جڑا ویر جنا تو اپنی جان پیش کر دے وے برا ہوئی ہوندے جڑا ویر جنا تو اپنی جان دا نظرانہ پیش کر دے وے کیونکہ خون رشتے وچ بڑی اہمیت ہے ایک باپ جائی اولاد دے نال بڑی محبت ایک دوجے نال کر دینے اے وکری بات ہے اج دا بھرا دا دشمن بن جاندا ہے کدی بھی اپنے بھرا دے بوئے تے ملن نہیں جاندا پتہ نہیں کتنے عرصے گزر جاندے نے کدی بھی جا کے اپنے بتریے دے سر تے ہاتھ نہیں رکھیا کدی بھی اپنی یتیم بتیجی نو سینے دے نال لے لایا اپنے بھرا دے بوئے تے 10 سال گزر جاندے نے کدی بھی اپنے بھرا دے بوئے تے نہیں جاندا لوگوں مختصر جے زندگی ہے کوئی پتہ نہیں کوئی اج جا رہے ہیں کوئی کل جا رہے ہیں اپنے ویر دے بوئے تے ٹر جا آکھ بھراوا میریاں تیرے نال ہی بہاراں نے آکھ بھراوا میریاں تیرے نال ہی رونقاں نے جو بھی میرے کولوں بد کلامی ہوئی ہے جو بھی میں تیرے نال لڑائی جھگڑا کیتا ہے خدا واسطے کر کے معاف کر دے اے بندہ آکڑ ہو سکدا ہے جن نے ساری زندگی دنیا تے رہنا ہوئے بندہ بدماشی ہو کر سکتا ہے جن نے ساری زندگی دنیا تے رہنا ہوئے بھائی صاحب او کیڑی بدماشی کے راتی سونا پتہ نہیں دمی اٹھنا بھی نصیب ہوئے نہ ہوئے او کیڑی آکڑ تے غرور ہے گھر وچ آئے پتہ نہیں دل کام کرنا چھڑ داوے بندہ اٹیک دی وجہ تو مر جاندا ہے ہسپتالاں دے اندر ویکھ لو بھرا دے ہتھاں تے دم توڑ جاندا ہے پتر اپنے باپ دے ہتھاں وچ دم توڑ جاندا ہے پھر جدوں زندگی دا پتہ کوئی نہیں پھر آکڑ کیڑی شے دی خدا دا نام بھراواں نو سینے نال لا لے بھراواں نو سینے نال لا لے بھراواں دی اولاد نو سینے نال لا لے اللہ بھی راضی ہو جائے گا اللہ دا سونا محبوب بھی راضی ہو جائے گا کائنات والیو اج جدوں ساڈا بھرا حامد ٹریا پتہ نہیں بھراواں دے کی حال ہون گے پتہ نہیں گھر والیاں دے کی حال ہون گے کربلا دے میدان دے اندر 6.5 سال دی آئی جنہیں اپنے بھرا دے لاش تے گھوڑے دوڑ دے ویکھے نے 6.5 سال دی آئی جنہیں اپنے بھرا دی لاش دے ٹکڑے ہوندے ویکھے نے ہوئے کائنات والیو اگر بھرا دا مقام پوچھنا بھی کربلا دے میدان دے اندر پوچھ لے 5 عظیم رشتے اللہ بھراواں دے بنائے 5 عظیم رشتے اللہ بھراواں دے بنائے جنہاں وچ ایک بھراواں دی جوڑی حضرت غازی عباس علمدار دی اور امام علی مقام امام حسین دی جدوں کربلا دے میدان دے اندر حضرت غازی عباس دے بازو قلم ہو گئے میرے آقا حسین ویر ابدا یاد شکل وچ بیٹھ گئے اپنے بھرا دا سر اٹھا کے گود وچ رکھے آئے فرمایا بھراوا اکھاں کھول عرض کیتی آقا اکھاں کیویں کھولا میرے جناب اکھاں تے خون آ گیا اکھاں کیویں کھولا مولا حسین نے اپنی چادر دے نال غازی عباس دی اکھاں نو صاف کیتا ہے جدوں صاف کیتا ہے میرے آقا حسین نے فرمایا غازی تینو آخری گل کرنا چاہنا وا اگر قبول کر لویں تے عرض کیتی آقا جی کیڑی گل کرنا چاہندے ہو مولا حسین نے فرمایا غازی ایکو بھرا سنایا جڑا
ٹر گیا ہے ہن تے مینوں وی یہی رسی راندی ہے کوئی تے مینوں وی بھرا سدن والا ہوندا کوئی تے مینوں وی ویر سدن والا ہوندا غازی اج تے مہربانی کر چا میرے تے کان وی سنن واسطے سکر گئے نے اج مینوں وی کوئی بھرا سدے وے غازی اج آخری وار تے بھرا سد لے اج ایک واری تے بھرا کہہ کے بلا لے عرض کیتی آقا میں بھرا کہہ کے کیویں بلاواں جدن تہاڈا میرا جوڑی کوئی نہیں جدن تہاڈا میرا مقام ہی نہیں ملدا جدوں تہاڈا شان ہی میرے تو زیادہ ہے تہاڈا مقام و مرتبہ ہی میرے تو زیادہ ہے میرا تہاڈا جوڑ کوئی نہیں کیونکہ تساں سیدہ زہرا دا شیر پیتا ہے تہاڈا جھولا جھلان والے اللہ دے فرشتے ہیں کائنات علیو حضرت غازی نے فرمایا آقا تسی جنت دے سرداراں دے سردار ہو میرا تہاڈا جوڑ کوئی نہیں بندا کائنات والیو گل لمبی ہو جائے گی جڑے ویلے ہر کل بادشاہ نے ایک نوجوان نو وچ سٹیا دوسرے نے پڑھیا انا للہ و انا الیہ راجعون ظالماں جلدی کر میرا بھرا وچ تڑپدا پیا میرا بھرا میرا انتظار پیا کردا مینوں ہی وچ سٹ ہر کل بادشاہ دے کہن تے وزیراں نے دوجے بھرا نو وچ آیا چاہ کے تتے کڑاہ دے وچ سٹیا جدوں تتے کڑاہ وچ سٹیا جڑا 18 سال دی سونی جوانی آئی اونے پڑھیا قالو انا للہ و انا الیہ راجعون ظالماں جلدی کر میرے بھرا میرا انتظار پہ کر دے ظالماں جلدی کر میرے بھیرا میرا انتظار پہ کر دینے جدیاں اکھاں وچوں آنسو آرن اللہ کریم آنسواں نو اپنی بارگاہ قبول فرمائے کائنات علیو جدوں تریجے نے گل کیتی ہے ایک بادشاہ دا وزیر آیا انہوں جناب دی چڑھدی جوانی تے ترس آ گیا جدوں ترس آ گیا کہن لگا بادشاہ ٹھہر جا ایک باری ٹھہر جا مینوں مہلت دے میں دا ایمان خراب کرانا وا یہ سنیا مسلماناں دے لڑکے عورتاں دے جناب بڑے شکین نے ہر کل بادشاہ آیا عیسائیاں دا جملہ کمال دا بولیا کہن لگا وزیرا جڑا اپنے براواں دیاں تڑپ دیاں لاشاں ویکھ کے مذہب نہیں چھڑ سکیا او تیری دین ویکھ کے اسلام کیویں چھڑ دے گا اسلام کیویں چھڑے گا حضرات جدوں اس وزیر نے اتنی گل سنی کہن لگا بادشاہ مینوں مہلت دے انہیں جناب مہلت دیتی وہ وزیر اس نوجوان نو لے کے نال چلا گیا جدوں نال لے کے گیا ہے آخرکار انہیں جا کے کمرے وچ بند چا کیتا اپنی دھی نو کہن لگا توجہ حضرات اپنی دھی نو کہن لگا دھیے ساڈے کول بڑی مہلت کمان دی سلطنت انج کر میں ایک مسلماناں دا بندہ لے کے آیا تو انہاں دا ایمان خراب کرا اس ویلے اس عورت نے جدوں اپنے باپ دی گل سنی کہن لگی بابا اے تا میرے کھبے ہاتھ دا کھیڑے میں بڑیاں دے ایمان خراب کرائے نے اے تا میری اگے کچھ بھی نہیں ہے حضرات ایک رات گزری اس نوجوان نے سانوں میں سبق دیتا ہے جیڑا بھی اوکھا وقت آ جائے نماز نہیں چھڑنی اللہ دا قرآن نہیں چھڑنا بھیڑے کام چھڑ دیو اللہ دی نماز نال بے وفائی نہ کرے آجے اللہ دے قرآن نال غداری نہ کرے آجے جڑے ویلے اس عورت نے رات نو آ کے اپنے گھر دے مکان دا دروازہ کھولے آئے جدوں دروازہ کھولے آئے اوے لوگو حیران رہ گئی جدوں نے دروازہ کھولے آئے کی ویکھیا رسول اللہ دا غلام اندر بیٹھ کے اللہ دے قرآن دی تلاوت پیا کردا ہے اندر بیٹھ کے اللہ دے قرآن دی تلاوت پیا کر دے حضرات مختصر کریے 20 راتاں گزر گئیاں ایک دے اندر آندا ہے 40 راتاں ایک دے اندر آندا ہے 20 راتاں کدی او عورت آندی ہے ویندی ہے نوجوان نماز نیتی کھلوتا ہے کدی او عورت آندی ہے ویندی ہے او نوجوان قرآن دی تلاوت پیا کردا ہے خدا را اپنی جوانی نو شراب وچ نہ گزار اپنی جوانی نو فحاشی وچ نہ گزار اپنی جوانی نو گزار نہیں اللہ دے حکم تے پابند ہو کے گزار رسول اللہ دین نو سمجھ کے گزار حضور دے اسلام نو سامنے سمجھ کے گزار جدوں 21 راتاں گزر گئیاں جدوں 21 دی رات آئی ہے وہ عورت کول آ کے بیٹھ گئی کہن لگی نوجوانا ذرا ویکھ تے صحیح مینوں کائنات ویکھن نوں ترس دی ہے میں ایڈی خوبصورت ہاں مینوں 20 راتاں ہو گئیاں میں تیرا بہ کے انتظار کر دیاں تو میرے آلو کدی ویکھی نہیں اونے کیا جا چلی جا میں تینوں کی
رب دا بنان والا محبوب ویکھ لیا ہے میں تینوں کی ویکھاں میں اللہ دا نبی ویکھ لیا ہے میں تینوں کی ویکھاں میں رسول اللہ دا دیدار کر لیا ہے اس ویلے وہ کہن لگی تیرا محبوب کون ہے تیرا حبیب کون ہے اس ویلے اس نوجوان نے کیا اگر میرا حبیب پوچھنا چاہتی ہے تے پھر سن کہن لگا تو اجے میرا محبوب نے ڈٹھا جنوں ویکھ کے چند شرماوے جے او گزرے او راہ جڑے تو تیرا ہی راہ بھول جاوے جے او رکھے او ہاتھ پھلاں تے ہاتھ پھلاں تو ود ود جاوے توبہ توبہ اے حسن ماہیدہ جدی جھال نہ جلی جاوے حضرات جتھے علامہ صاحب نے بس کیتی ہیں میں بھی وہ ذکر کرا کے اپنی تقریر مکان لگا ہاں جڑے ویلے اس عورت نے گل سنی کہن لگی نوجوان پھر مینوں بھی اودا کلمہ پڑھا دے مینوں بھی اودی غلامی دا پٹا پوا دے اور بندہ او نہیں ہوندا جڑا اگلیاں نوں ویکھ کے اپنا ایمان چھڈے بندہ دلیر او کامیاب ہے جڑا حضور دا غلام ہوے سچا مسلمان ہوے کوئی اونوں پیسے دا لالچ وی دے او بول کے آکھے تینوں کی پتا میں جائیداد اپنی جتی دی نوک تے رکھدا ماں جتے مینوں حضور دا پیار ہے اوتھے مینوں دولت دا پیار کوئی نہیں جتے مینوں نبی دا پیار ہے اوتھے مینوں دولت دا پیار کوئی نہیں اس ویلے کہن لگی مینوں کلمہ پڑھا دے جڑے ویلے اس نوجوان نے کلمہ پڑھایا تے بول کے کہندا ہے پڑھ لے لا الہ الا اللہ لا وہ سیاسی لیڈراں دے دھرنیاں چ نعرے مارن والی قوم اللہ دا نام بلند کر کے لو نا یار لا الہ الا اللہ لا کیا بات ہے گونج پہ جائے ذکر دا صدقہ اللہ ساڑھے بھائی دی مغفرت فرمائے لا الہ الا اللہ لا اے کلمہ حسین بچایا ہے نالے کمبا قربان کرایا ہے چڑھنے دے قرآن سنا پڑھ لے لا الہ الا اللہ لا الہ لا الہ الا اللہ محمد رسول اللہ حضرات جی وقار کیونکہ مبتن ٹائم تو ویسے ہوتے میرا خیال کچھ ہو گیا ہونا تو بھائیو دوستو عزیز ساتھیو بزرگو زندگی چار دیا کوئی آ رہا ہے کوئی جا رہا ہے کسے نہیں یہ تھرانا نہ بڑے بڑے شاہ زور بہادر تھے آ کے دعویٰ کر گئے لیکن اتھے کوئی بھی نہیں رہا کیا بات ہے بابا جی رانا بھی ہر بندے نوے پتہ لگ جائے تو بندہ کتے کام کرے کیوں بولے نہیں یار یہ بندے نوے پتہ لگ شراب ہوئی بندہ پیندہ جنہوں موت دا ڈر کوئی نہیں بے غیرتی والے کام ہوئی کردا جنہوں موت دا ڈر کوئی نہیں جنہوں پتہ ہے بھائی صاحب اسا قبر جانا حضور دا دیدار ہونا تے جدوں سائیاں اوتھے کرم کرنا مڑا سی ایتھے بھی بندے دے پتر بن کے رویے
آدم چشتی بولیا تو بڑی کمال دی گل کیتی آپ کی فرماندے نے کسے نال کسے نال او وفا نہیں کیتی اس دنیا بے اتباری او نا محبوب ریا کوئی تھے تے نہ کسے دی سرداری تے تھے کسے دے او پیر نہ لگے تے سب ٹری گئے وارو واری آدم یہ تھے دل نہ لائی نہیں تیروں سے میرا ساری آدم یہ تھے دل نہ لائی نہیں تیروں سے عمران نہیں تیروں سے عمران ساری جس دنیا نال پیار کرنا ہے اس دھوکھا کرنا ہے علماء فرماندے نے دنیا دے وچ وسنا کمال نہیں دنیا نو اپنے وچ وسینا کمال ہے ہائے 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 میرے آقا امام علی مقام نے فرمایا سی غازی ایک باری تویر سدیاں ایک باری تویر سدیاں میرے کان نے ترس گئے کوئی مینوی ویر آ کے بلندہ ہکو ویر حسن پاکا جنہ دا وصال ہو گیا غازی ایک باری تویر چ سدیاں اس ویلے حضرت غازی عباس علم بردار جڑیاں گلاں میں تانوں کے سنا چکیاں سدیا کوئی نہ پھر عرض کیتی آقا مینوں ایک گل دا جواب تسی چ دیو تے بھرا میں تانوں سداں گل دا جواب تسی چ دیو تے بھرا میں تانوں سداں فرمایا بول غازی کیڑا سوال ہے عرض کیتی آقا پہلا میرا یہ سوال ہے جڑی نبی پاک دی لخت جگر اور اے او سیدہ زہرا ہے جویں علامہ صاحب دوبٹے دی گل پہ کر دے آن گھراں دے اندر جڑا معجزہ پڑھ دیو اے نہ پڑھو گھراں دے اندر اگر سنانے ہے تے سیدہ زہرا پاک دے زندگی دے قصے سنا تاکہ انہاں نو پتہ لگے کہ یار نبی پاک دی صاحبزادی اور پھر دوسری بات چونکہ معراج شریف دا مہینہ گزرے ہے نا ایتھے میں تو ایک بڑا اہم نقطہ دینا چاہنا معراج دی رات ایتھے اے وکری بات ہے کہ نہ کہ ہویا نہیں کہ نہ کہ خواب ہے وہ ایک علیحدہ بات اس لمبے ٹاپیکل میں جانے نہیں چاہتا حضور اس رات بھلا کدے ستے آن جناب ابو طالب دی بیٹی اور مولا کائنات مولا علی المرتضی شیر خدا دی بہن اور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی چاچی زاد ہمشیرہ حضرت ام ہانی دے گھر ستے آن کیا بات ہے حضرت ام ہانی دے گھر ستے آئے ہون اس رات سرکار اپنے گھر بھی تسہیں سکتے آن اپنے گھر کیوں نہیں ستے ہوتے کیوں ستے علماء نے بڑا نقطہ اہم بیان کیتا ہے کیوں ستے اس واسطے ستے اللہ نے فرمایا سونیاں تیرے گھر دے دو اصول نے تیرے گھر دے دو اصول نے کیڑے کیڑے اللہ نے فرمایا سونیاں تو سہیں اپنے بھی گھر سکتا ہے میرے امر دے نال اپنے گھر بھی سہ سکتا ہے لیکن سونیاں اصولے نے نہ کوئی بندہ بوا کھڑکا سکتا ہے نہ کوئی بندہ اچھا ساد مار سکتا ہے بڑے اہم نقطے سونیاں نہ کوئی بندہ بوا کھڑکا سکتا ہے نہ کوئی بندہ ساد مار سکتا ہے تے سونیاں اسا اپنے امر دے نال تانوں واکھیا ایدے آ کے سمو اج اسا تانوں ساد کے دیدار کرنا ہے او گھرانا ہے بے اجازت جن کے گھر جبریل بھی آتے نہیں قدر والے جانتے ہیں قدر و شان اہل بیت پہلی گل ہاں حضرت سیدہ زہرا پاک دے قصے پڑھ کے سنایا کر او سیدہ زہرا
علماء بیان کردے نے ایک سر مبارک دا وال لنگا ہویا شرم دے مارے سورج نہ نکلیا یہ تو ہر بندے نو پتہ ہے لیکن ساڑیاں دیاں بہنا کیوں نہیں پیاں سمجھ دیاں کی موت پہ گئی کیوں نہیں پیاں سمجھ دیاں اوے لوگو کائنات آلیو یاد رکھو اے او سیدہ زہرا پاکے میں پڑھیا ہے جو کچھ میں پڑھیا ہے کہ دوپٹہ تے دور دی گل ہے نا سیدہ زہرا پاک جوڑے مبارک بھی نان اتار دیاں بھئی تلیاں مبارک جیڑیاں نے او زمین دے نال مس بھی ہو جان ایڈی پردے دار خاتون اوے خدا دنا اپنی دھیاں بہناں نوں دسیا کرو کہ نبی پاک دی صاحبزادی خدا دی قسم او اشارہ کرے نا تے جنت وچوں کھانے نہ آ جاندے حیا کے ماتھے کا تاج زہرا وفا پرستی کی لاج زہرا مقام خون حسین یہ ہے کرے گی جنت پہ راج زہرا کسی کی بیٹی کو نہ ملے گا ملا ہے تجھ کو جو راج زہرا جو تیرے شوہر سے بغض رکھے وہ مریض ہے لا علاج زہرا شبیر و شبر دی یمی زہرا نبی دے گھر وچ جمی زہرا مقام تیرے نو کون سمجھے فرشتے ہن تیرے کمی زہرا رات سجدے کرن دی خاطر کدی بھی رج کے نہ سمبی زہرا اوے پردے دھیاں دے کجن والی جناب زینب دی یمی زہرا اس سارے دی حاضری قبول کرنا ہے تیرے پتراں دے کمی زہرا اگر دھیاں بہناں نو دوپٹہ سکھانے یا یا سکھانے تے انہاں نو آکھ سیدہ زہرا نو پڑھ کے ویکھن ہاں پڑھ کے ویکھن خدا دی قسم ہے اس ویلے غازی عباس نے پہلا سوال کیتا حسین پاک مینوں اے دسو نبی پاک دی صاحبزادی سیدہ زہرا دا شیر تساں پیتا ہے یا میں پیتا ہے فرمایا غازی میں پیتا ہے عرض کیتی آقا جی یہ دسو فرشتے اللہ دے مقرب جنہاں دی غذائی اللہ دی عبادت کرنا ہے جھولا تہاڈا جھولیا ہے یا میرا جھلایا ہے مولا حسین نے فرمایا غازی میرا جھلایا ہے عرض کیتی آقا جی مینوں اے دسو بجنت وچوں کپڑے تہاڈے آئے یا میرے آئے فرمایا غازی میرے آئے عرض کیتی آقا پھر تسی امام ہو تے میں غلام ہاں تے غلاماں دے سر جولیاں چ نہیں رکھی دے غلاماں دے سراں نوں قدماں چ رکھی دا ہے پھر میں تانوں کیویں سداں کہ تسی میرے ویر ہو تسی میرے بھرا ہو مینوں غلام رہن دیو تسی میرے آقا ہی ٹھیک ہو تاں تے عارفاں دے سلطان حضرت پیر باہو رحمت اللہ تعالی علیہ ناراض تے نہ بیٹھے چونکہ مینوں بھرا موڑ موڑ اشارے پہ کر دیں تو موڑ ناراض نہیں نہ کرنا الحمدللہ اسی تو ہیں جڑے رسول اللہ دی آل نو بھی منن والے ہیں تو حضور دے صحابہ نو بھی اسی جاننے ہاں خدا دی قسم ہے او بھی یرفع والا ہے جنوں محبوب نال لے کے گئے نے او بھی شان نال ہے جنوں محبوب بستر دے کے گئے نے پیرے باو قلم اٹھایا تے آپ کی فرماندے نے فرمایا جے کر دین علم وچ ہوندا تے ساری نیزے کیوں چڑھ دے ہو 18,000 جو عالم آہا تے اگے حسین دے مردے ہو جے کر من دے او بیت رسولی تے آئے پانی بند کیوں کر دے ہو اصل دین اونا دا باہو تے جڑے ساری نظرانہ کر دے ہو اللہ کریم میرا پڑھنا تھوڑا سننا اپنے مقدس پاک بارگاہ قبول فرمائے جیو تو ایسے ہر شخص احترام کرے
مرو تو ایسے کہ دشمن بھی سلام کرے. یار زندہ صبح باقی وما علینا الا البلاغ المبین.